دے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم آپ انج کر کے ٹیک لگا لیندے نے تو تے ربیع الاول دا مہینہ شروع ہون تو پہلا تو تے مبارکہ دینا شروع کر دینا ہے من گھڑت روایات بنا کے کہ جن نے سب نالوں پہلا ربیع الاول دی مبارک بات دیتی او دے تے جہنم دی اگ حرام ہے او میرے ویر اللہ دی قسم قیامت دا دن ہوئے گا کدھر جہنم دا ایندھن نہ بن جائیں یہ حدیث میرے نبی تو ثابت نہیں آویک ربیع الاول دے ایام نہیں میرے نبی دی کفیت تے حالت کی ہے تو تے بزاران دے وچ مبارکہ دیندہ پھرنا ہے تو تے بزاران دے وچ میرے نبی دا نالین بنا کے جوتے دے اتے میرے نبی دا نام لکھ دا پھرنا ہے تو تے ربیع الاول دے وچ جھنڈیاں دے اتے میرے نبی دا جوتے دا نشان بنا کر کے تو ایسے طرح چرایاں دے اندر لگاؤں دا پھرنا ہے او میرے ویر تو تے بیت اللہ دے ماڈل تیار کر کے بیت اللہ دے ماڈل بنا کر کے وہ دے سامنے ٹولان دے اتے رقص کردہ پھرنا ہے اویک ربیع الاول دے ایام نہیں اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے انج کر کے ٹیک لگائی ہوئی ہے محبوب فرما رہے نے اے میرے صحابہ میں تو آڈے اندر اتنا عرصہ گزاریا ہے صحابہ دے سار رکے ہوئے نے پتہ نہیں محبوب کی فرمونا چاہ رہے نے محبوب فرما رہے نے اے میرے صحابہ اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے چاہے وہ دنیا تے روے یا اپنے رب کل چلا آئے حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ آپ بیان کر دینے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ صحابہ دے وچوں سب نالوں زیادہ علم والے میرے صدیق دیاں چیخاں بلند ہوندیاں نے میرا صدیق رو رہا ہے مسجد دے اندر بیٹھ کر کے صدیق دیاں چیخاں بلند ہو رہیاں نے حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ آپ آندے نے ویکھو اس بوڑے دے وال اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب تے کسے دی بات کر رہے نے یہ بوڑا آخے پتہ نہیں کیوں رو رہا ہے حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ آدھے نے رب دی قسمیں سانو بات دے اندر پتہ چلیا سعید صدیق رو رہا سی سعید صدیق آنسو بہا رہا سی او میرے ویر میرے نبی فرما رہے نے آؤ اگر میرے کلو کسے نے بدلہ لینا ہوئے آج دنیا تے بدلہ للو قیامت نو میں محمد صلی اللہ علیہ وسلم بدلہ نہیں دے سکاں گا ایک صحابی وچوں کھڑے ہوندے نے جدا نام سواد بن عزیز رضی اللہ تعالیٰ آدھے نے رب دیا سونیا نبیاں تسی میدان بدر دے اندر مینوں سوٹی ماری سی میرا بھی دل کردہ ہے آج میں تو آڈے کلو بدلہ للواں اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم آپ فرما رہے نے آبی بدلہ للہ اگوے صحابی دے الفاظ سنو رب دیا سونیا نبیاں اس دن میرا جسم ننگا سی محبوب دے جسم مبارک دے اتے کپڑا ہے محبوب نے انج کر کے ٹیک لگائی ہے محبوب نے انج کر کے ٹیک لگایا محبوب نے اپنے پیٹ مبارک تو کپڑا سیٹ تے کر لیا محبوب نے فرمایا اس نو چھڑی پکڑا دے وہ اس نو سوٹی پکڑا دے وہ آبی بدلہ للہ اس صحابی نو توڑ سوٹی نو توڑ دا ہویا مروڑ دا ہویا پیران دے اندر مسل دائے اگے بڑھ کر کے رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب دے پیڑ مبارک نو چمن لگ جاندہ ہے رب دیا سونیا نبیاں گستاخی دا ارادہ نہیں سی محبوب جی ارادہ گستاخی دا نہیں سی ارادہ سی کہ محبوب دا پیڑ مبارک چم کے تے جنت دا وارث بن جاواں اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ اسی طرح شفقت فرمائی جا رہے نے آخر وہ بھی لمحات ہوندے نے رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ گھر دے اندر تشریف لے جاندے نے آؤ سن لو دھیان نال او میرے ویر ادھروں 12 ربیع الاول 11 ہجری بروز سموار صبح دی فجر دی نماز دا وقت ہے صحیح بخاری دے اندر الفاظ نے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ آپ بیان کر دینے رب دے سونے نبی محمد
صلی اللہ علیہ وسلم محبوب نے فرمایا اے میری عیشہ اے میری عیش اے دے تم پہلا اے بھی لفظ سن لینا آؤ سنو تیان نال ام المومنین امی عیشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ آپ بیان کر دیا نے 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات دا وقت رب دے نبی دی ڈاڈی طبیعت خراب ہے محبوب ساری رات محبوب تکلیف دے اندر گزار رہے نے تے تو 11 تے 12 دی رات نو تے خوشیاں دی تیاریاں کر رہا ہونا ہے تو تے جلوس دیاں تیاریاں کرنا ہے تو تے گلیاں چوکاں نو سجان دیاں تیاریاں کرنا ہے میرا نبی رات نو میرے نبی دی ڈاڈی طبیعت خراب ہے امی جان کہیں دیاں نے کہ میرے گھر دے اندر دیا بھی موجود نہیں دیوے دے وچ تیل بھی موجود نہیں کہ میں او دیوا بال کر کے اپنے محبوب دے چہرے دی زیارت کر لواں میں نال دی ہمسائی نو آواز دے نہیں آنی تھوڑا جنہ مینوں تیل ہی دے چھڑ میرے محبوب اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب دی ڈاڈی طبیعت خراب ہے میں دیوا بال کر کے میں محبوب دی زیارت کرنا چاہنی ہاں اکھے مینوں میری پڑوسن تھوڑا جیا خدارا تیل دین دیئے میں دیوا بال کر کے محبوب دے بار بار چہرے دی زیارت کرنی ہاں تے محبوب دی زبان مبارک دے اتے الفاظ نے لا الہ الا اللہ لا الہ الا اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا کدی اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ پڑھ رہے ہیں اللہم انی غمرات الموت وسکرات الموت رات اس حالت دے اندر کفیت دے اندر گزر دیئے اور صبح دا وقت 12 ربیع الاول 11 ہجری بروز سموار محبوب فرما رہے ہیں اے میری عیشہ جی محبوب جی ذرا انج کریں ذرا پردہ سیڈ تے کریں پردہ سیڈ دے کر آج میں اپنے صحابہ دی زیارت کرنا چاہنا ہوں حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے صحابہ صفاں دے اندر موجود نے صفاں انج کر کے بنائیاں جا چکیاں نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امامت واسطے کھڑے نے اللہ دے سونے نبی انج پردہ ہٹاؤں دے نے آخری نگاہاں میرے نبی دیا دنیا تے او میرے ویر 12 ربیع الاول 11 ہجری بروز سموار محبوب صحابہ نو ویکھ دے نے محبوب ویکھ کر کے مسکرا پیندے نے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اس وقت دے اندر محبوب دا چہرہ انج خوبصورت پہ لگدا سی جی میں رب دے قرآن دا ورقہ کھلیا ہوندا ہے محبوب مسکرا رہے نے صحابہ ول ویکھ کے تے گویا کہ صحابہ نماز توڑن لگے سن خوش ہو کر کے اللہ نے محبوب نو تندرستیاں عطا فرما دتیاں نے اللہ نے محبوب نو صحتاں عطا فرما دتیاں نے محبوب اشارہ کر رہے نے او میرے صحابہ نماز نو نہ توڑیا جے نماز نو ضائع نہ کریا جے اس حالت دے اندر کھڑے رہو اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ پھر او بھی لمحات اوندے نے 12 ربیع الاول اشراق دا وقت ہے رب دے سونے نبی آپ دے سامنے ٹھنڈے پانی والا پیالہ موجود ہے آپ او دے اندر انڈ کر کے ہاتھ ڈبوں دے نے ڈبو کر کے محبوب پڑھ رہے نے لا الہ الا اللہ کدی محبوب نو گھبراہٹ محسوس ہوندی ہے محبوب اپنے چہرے مبارک دے اتے چادر اوڑھ لیندے نے یمنی چادر محبوب امی جان بیان کر دیا نے محبوب اپنے چہرے تو چادر ہٹاؤں دے نے تے محبوب کہندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجدا اللہ دی لعنت ہوئے یہودیاں تے اللہ دی لعنت ہوئے عیسائیاں تے محبوب جی یہودیاں تے عیسائیاں تے لعنت کیوں کر رہے ہو محبوب فرما رہے نے لعن اللہ الیہود والنصارى
اتخذوا قبور انبیاء مساجدا، انہاں یہودیاں تے عیسائیاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ کتاب التوحید دے اندر الفاظ نے رب دے نبی نال